من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ تحقیق مدد کیتی تواڈی اللہ نے میدان بدر دے وچ وَأَنْتُمْ أَذِلَّةٌ اور اس حال وچ کہ تسی بالکل تھوڑے سا تھے فَاتَّقُوا اللَّهَ پس اللہ کولوں ڈرتے رہو لَعَلَّكُمْ تَشْكُرُونَ تاکہ تسی شکر گزار بن جاؤ۔ معزز حاضرین، ٹھیک ہے، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عالی شان دا ترجمہ میں اس وقت تواڈی خدمت دے اندر تلاوت کر چکے ہاں، اے دے اندر اللہ عظیم و برتر نے آمنہ دے لال پیکرے حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ایک غزوے دا تذکرہ فرمایا جس نو غزوہ بدر کہا جاندہ ہے۔ آج رمضان المبارک دی 17 تاریخ ہے اور رمضان المبارک دی 17 ہی تاریخ نو آج بھی جمعہ ادوں بھی جمعہ سی تے جمعے دا دینے 17 رمضان المبارک صحابہ نے روزے رکھے نے تے کافراں دے نال ایک لڑائی کی تھی جس نو تاریخ اندر غزوہ بدر کہا جاتا ہے۔ اے غزوہ بدر کیوں پیش آیا، ایدہ پس منظر کیے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے جدوں توحید دا اعلان کیتا مکے اندر آپ نو بھی آپ دے سارے ساتھیاں نو بھی مختلف قسم دیاں تکلیفاں مصیبتاں دا سامنا کرنا پیا۔ کتے حضرت خباب نو شہید کر دیتا گیا، کتے حضرت خبیب نو سولی چڑھا دیتا گیا، کتے حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا انہوں ابو جال نے کلمے پڑھن دی وجہ تو دو ٹکڑے کر دیتا ہے، کتے حضرت یاسر رضی اللہ تعالی عنہ تکلیفاں مصیبتاں دا سامنا کرنا پیا، کتے حضرت بلال رضی اللہ تعالی عنہ انہوں تتیاں ریتاں اتے بل دے کوئلیاں تے لیٹنا پیا، اور صحابہ تے صحابہ رہ گئے۔ میرے پیغمبر دا حال ہے کہ آقا سجدہ کر دینے، اے ظالم بے ایمان میرے مصطفیٰ دے جسم اطہر دے اونٹ دی اوجری لے آ کے سٹ دیں دے، کتے میرے مصطفیٰ دے گل پاک وچ رسا پا کے کپڑا پا کے وٹ چڑھا کے پھا دین دی کوشش کیتی گئی، کتے میرے مصطفیٰ دے رستے وچ کنڈے بکھیر دیتے گئے، کتے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو مذمم کیا گیا، کتے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے بارے لوگاں نو ساحر کیا گیا، لوگاں وچ آپ دا نام ساحر جادوگر رکھیا گیا، کتے آپ نو معاذ اللہ مجنون کیا گیا۔ اس ساریاں مصیبتاں پریشانیاں آئیاں، حتیٰ کہ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے قتل دے بھی منصوبے بنائے گئے۔ ایک ویلا آیا، اللہ نے فرمایا سونیا نبیا مکہ چھڑ دیو مدینے چلے جاؤ۔ آپ خود بھی مدینے چلے گئے، صحابہ نو بھی بھیج دیتا۔ ہن مدینے چ آئے نو دوسرا سال ہے، اے مکے والے آنو پیغمبر علیہ السلام تے آقا دے ساتھیاں دا مدینے وچ آ کے سکون نال رہنا برداشت نہیں ہو رہا۔ اوتھے بیٹھے پریشان نے کہ اے مسلمان سکون وچ ہو گئے نے، مسلمان آرام وچ ہو گئے نے، کیوں نہ ہوئے اوتھے بیٹھیاں نو بھی اسی تنگ کر کے رکھیے، اوتھے بیٹھیاں نو بھی اسی انہاں نو پریشان کر کے رکھیے۔ تے کئی انہاں حملے مسلماناں تے کیتے۔ ہجرت دا دوسرا سال مہینہ ربیع الاول دا ایک کافر ہے جدا نام ہے کرز بن جابر الفہری، اے ظالم مدینے جایا تے مسلمانہ دی چراگاہ اندر داخل ہویا ہے، تے مسلمانہ دیاں جتنیاں بکریاں چار رہیاں نے نا انہاں نو اگے لا کے تے لے گیا ہے۔ کیوں کہ مسلمانہ نو پریشان کرنا ہے۔ اے جس ویلے چلا گیا آقا علیہ السلام نو پتا چلیا میرے مصطفیٰ خود بھی صحابہ نو نال لے کے دے تعاقب واسطے گئے، لیکن اتنی دیر نو اے جا چکیا سی
اگے رمضان دا مہینہ آیا، ابو جہل نو سکون نہیں ہو رہا، انہیں اتھے بہ کے پلاننگ کی تھی مکے وچ، اور مکے والے جتنے چودھری لوگ سن نا سردار، انہاں نو بلا کے آندا ہے، ابو جہل آندا ہے اپنا جڑا قافلہ شام دی منڈی چ تجارت واسطے گیا ہے، اس قافلے نو مسلماناں نے بدر دے مقام تے لٹ لیا ہے۔ جدو ایک گل کیتی نا تے انہوں نے بھی بہانا ہی چاہیے سی، سارے پروگرام بنایا کہ کیوں نہ ہوئے اتوں کئی سواں دی تعداد اندر جا کے مسلمانوں کو مال لٹیا بھی واپس دلائیے اور مسلمانوں تے چڑھائی بھی کریے، انہوں مٹھی بھر ہے ختم بھی کر دئیے، انہاں دا نام و نشان مٹا دئیے۔ ابو جہل 1000 دا لشکر لے کے مکے چو چل پیا، 700 انہاں کول اٹھ نے، 300 انہاں کول گھوڑے نے، درہم و دینار بھی نے، اور انہاں دے کول میاں آ گل سن والی ہے، انہاں کول جنگ جو پہلوان بھی نے، اور مکے والے ہتھیار نال مسلح ہو کے آ رہے نے۔ بدر دے مقام تے آ کے بہ گئے تے بدر دا مقام جڑا ہے نا یہ دے کولوں ہی رستہ نکلدا ہے، جڑا مکے نو آندا ہے مدینے کولوں ہی رستہ گزردا ہے، اوتھے آ کے بہ گئے تے ادھروں آمینہ دے لال جناب محمد الرسول اللہ، گج کے ذرا پیار محبت نال کہا کرو محمد صلی اللہ علیہ وسلم نو پتا چلیا کہ مکے والے تے ساڈے تے حملہ کرنے واسطے اور ساڈے تے ایک چیز نو ایڈ کر کے ساڈے تے بہانہ بنا کے حملہ کرنے والے نے، آپ نے ساریاں نو جمع کر لیا ہے، انج کر کے مسجد نبوی تے میرے مصطفیٰ نے صحابہ نو جمع کیتا ہے۔ دسو ہن کی کریے، کی کرنا چاہیے؟ حضرت صدیق کہو رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے، سونیا جو حکم کر دے ہو اسی تواڈے گل منن واسطے تیار ہاں۔ عمر کھڑے ہوئے، سونیا جویں کہو گے اوویں ہی تیار ہاں۔ میرے آقا فرماندے نے کوئی ہور کھڑا ہوئے، اے 2 مہاجر سن، بعد وچ 2 انصاری کھڑے ہوئے، پہلے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے، سونیا سانو اگر تسی برکے غماد تک بھی لے جاؤ، برکے غماد ایک جگہ یمن دے وچے اوتھوں تک بھی لے جاؤ گے نا، اسی جان نو حاضر ہاں تے سونیا آکھو اسی سمندراں چ چھالاں ہی مار دیواں گے۔ سونیا اے کیڑی گل ہے، جویں کہو گے تواڈے تو کٹ جاواں گے، مر جاواں گے، پر محبوبہ تواڈا ساتھ نہیں چلنا۔ اے بیٹھے حضرت سعد رضی اللہ، حضرت مقداد کھڑے ہو گئے، سونیا اسی موسیٰ علیہ السلام دی قوم ورگے دودھ پین والے مجنو نہیں، سونیا اسی کھان پین والے مجنو نہیں، سانو اگر آکھو نا تے اشارہ تواڈا ہوئے گا تے خون ساڈا ہوئے گا۔ سبحان اللہ سبحان اللہ، میرے مصطفیٰ انہاں کولوں مشورہ لے رہے نے تے اتوں قرآن بھی آ جاندا ہے۔ اللہ فرماندے نے سپارہ 17واں، اللہ فرماندے نے اوزن للذین یقاتلون بأنہم ظلموا وإن اللہ علی نصرہم لقدیر۔ آگے سن لے قرآن کی آندہ اجازت آ رہی نے، اللہ فرماندے نے الذین اخرجوا من دیارہم بغیر حق الا ان یقولوا
ربنا اللہ ولولا دفع اللہ الناس بعضهم ببعض لهدمت صوامع وبيع وصلوات ومساجد يذكر فيها اسم الله كثيرا ولينصرن الله من ينصره إن الله لقوي عزيز. اللہ فرماندے نے سونیا گل سن لو اینا مکے چ تواڈے تے بڑے ظلم کیتے نے مکے چ تانوں بڑا ستایا گیا ہے سونیا پیاریا نبیا ہن مدینے چ وی آ کے تواڈے تے حملے کردے نے اے محبوبہ گل وے ہن تانوں اجازتاں جہاد دیاں دتیاں جاندیاں نے سونیا اگے تسی انہاں دے ظلم تے صبر کر دے رہے ہون سونیا اینا دے میاں مقابلے تے کھڑے ہو جاؤ اگر ایک مارن گے تے اینا نو برابر دیا ماریا دے اگر ایک گل کرن گے تے برابر دی کریا دے اے سونیا نبیا گل سن لو اینا دا مقابلہ کرو اینا دے سامنے آؤ سونیا نبیا اینا دیا آکڑا توڑ دے وہ اللہ اسی ماڑے ماڑے 313 دی تعداد اے سونیا ربا او 1000 دی تعداد اللہ اگر مقابلہ کرانگے کیویں کر سکنے ہاں فرمایا ان اللہ علی نصرہم لقدیر. سونیا ہمت کرو نہ ذرا ہمت کرنا تواڈا کام ہے تواڈی مدد کرنا تواڈے رب دا کام ہے اے جہاد دیاں اجازتاں رب والوں مل جاندیاں نے تے میرے مصطفیٰ نے انج کر کے مسجد نبی دا سمے تے میرے مصطفیٰ نے اینا سارے صحابیاں نو اکٹھیاں فرما لیا ہے اینا دی گنتی ہو رہی ہے اینا دی کاؤنٹنگ ہو رہی ہے کنے کو مسلمان نے پتہ لگ دے او تے 1000 دی تعداد لے کے آئے نے اے پتہ لگے اے کنے گونے اور پتہ لگ دے سونیا 311 بنے نے کنے 311 بنے نے تے میاں 2 بچے نے ایک دا نام معوذ ایک دا نام معاذ اے دوویں ایک دی عمر کوئی 13-14 سال دی ہے ایک دی عمر کوئی 14-15 سال دی ہے بعض نے کہا دونوں بھائی نے بعض نے کہا بھائی نہیں ویسے انصاری نے اے چھوٹیاں چھوٹیاں عمران نے اے مصطفیٰ دے کول آوندے نے اے جگاں دے آ پیرا اسی بھی جانے جہاد واسطے ایتھے نمازاں نہیں پڑھ دے کیوں جی پڑھ دے نے نمازاں جی ساڑھے کپڑے خراب نے کوئی آندہ جی تسی چلو ذرا میں تواڈے پیچھے ہی آنا کوئی آندہ جی میں بازار چلیا کوئی آندہ جی ذرا مینوں کم ہے تسی چلو ذرا میں تواڈے پیچھے پیچھے لگانا ایتھے نمازاں نہیں پڑھ دے اوتھے بچے ہو کے آقا کو جہاد دیاں اجازتاں پہلے ہی دے رہے جہاد دیاں اجازتاں لے رہے نے سونیا نبیا سانو اجازتاں دے دیو آقا فرما دے نے تسی اگلی دفعے چلے جایا جے
ہون تسی چھوٹے ہو، اگلی دفعہ توانوں میں لے جاواں گا جیلے بہتا اسرار بچے کر دینے تے جڑا وڈا بچہ ہے ایدہ نام معاذ بن عمر بن جمو رضی اللہ تعالی عنہ اینو آقا اجازتاں دے دیندے نے تو وڈا ہے چل تو ہوا جا، چھوٹے نو اجازتاں نہیں مل دیاں تے چھوٹا روئی جاندہ ہے، زاروں کے تارے تے میاں آپ دیدہ ہو جاندہ ہے۔ آقا فرما دینے تینوں کی ہویا ہے تو کیوں بیا رونا ہے؟ آندہ سونیا انہوں اجازت دے دیتی دے تے میں نو اجازتہ نہیں ہو دین دے۔ آقا فرما دینے یا تو چھوٹا ہے بچے یا تو چھوٹا ہے اس واسطے اگلی دفعہ ہم چلی جائیں۔ آندہ نہیں سونیا میں ہونی جانا چاہنا ہوا۔ اچھا سونیا جے میں نو نہیں نہ لے جانا چاہندے ایک میری گل ویسے مان لو ہے کی ہے آمینو جنو اجازتہ وڈے نو دیتیاں دے ایدے نال کشتی کرا کے ویکھ لو۔ سونے اگر میں نو ٹالوا تے میں نو لے جایا دے، اگر نہ ٹا سکا تے میں نو نہ لے جایا دے۔ آقا فرما دینے نال آقا مسکران دینے چل کشتی کر کے وکھا دے۔ اے چھوٹا جڑا وڈے دے کانوے چاندہ ہے اور میرے بھائیا تینوں تے آقا نے اجازتاں دے دیتیاں نے تے میں نو اجازتاں نہیں ہو ملیاں اور میں بھی جنگ وچ جانا چاہنا وا۔ سونیا نہ سونیا بھائیا گالے وے میں تھوڑا جیا زور لاواں گا تو جان کے زمین تے ڈگ پئی تے میں تیرے اتے بہ جاواں گا تے میں آقا نو آپ ہی کہہ لواں گا۔ سونیا ویکھو میں نو گرا لیا اے چھوٹا زور لاندہ ہے وڈا ٹھلا ہو جاندہ ہے، وڈا زمین تے ڈگ پیندا ہے، چھوٹا او دے سینے تے بہ جاندہ ہے تے سینے تے بیٹھا آندہ ہے۔ سونیا نبیہ ویکھو نا اینو تساں اجازتاں دیتیاں نے کہ میں تے اینو ویسے ہی گرا لیا ہے۔ سونیا میں دے تو زیادہ کبیاں اس واسطے اجازتاں مینوں بھی دے دیو۔ میرے آقا مسکران دینے تے نال آقا فرما دینے چلو توسی دوویں ہی چلے جاؤ۔ ویکھیا جہاد دیاں اجازتاں لے رہے نے جہاد دا شوق کنے پھر جے انہاں نو شوق ہے نا جہاد دا تے رب نے بھی دنیا وچ ہی جنتاں دے چھڑیاں نے۔ ہائے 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 تے پھر ترجمہ ذرا کیوں نہ کر دیا اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے، اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ آقا دے اشاریاں دے قربان ہو گئے، اونا لئی جنتاں چ اعلان ہو گئے، اونا لئی جنتاں چ اعلان ہو گئے، گھر بار بیوی بچے اونا وار دیتے نے، اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے۔ سبحان اللہ گل سنو والی حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا، بل دے انگاریاں دے ہولی نہیں سی بولیا، سانو کیویں حوصلے او فیصلہ بادیا سانو کیویں حوصلے بلال دیتے نے، اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے۔ گل سن لے ذرا میں گل کرن لگا وا ایتھے میں ذرا پیار دیکھنا ذرا سفراں دے توجہ میرے وال سفراں دے وچ جنے موڈیاں تے چایا سی
سفراں دے وچ جنے موڈیاں تے چایا سی سپ پاویں ڈنگ مارے پر یار نہ جگایا سی ایتھے میں ذرا پیار دیکھنا ہے سپ پاویں ڈنگ مارے پر یار نہ جگایا سی اج بھی او آقا جی دے اج بھی او آقا جی دے نال ستے نے انہاں دتیاں نے جانا نال مال دیتے نے سبحان اللہ سبحان اللہ میرے آقا تو ٹر پیندے نے پہلے 311 سن ہن 313 ہو گئے انہاں دی حالت کی ہے کسے کول تیر تے زرہ کوئی نہیں اگر زرہ تے کمان کوئی نہیں اگر کسے کول کمان تے نیزہ کوئی نہیں نیزہ تے لوہے دا خود کوئی نہیں اور میاں اس ڈھالو دے حال نے تے میاں مہاجر تے انصاری نے 313 وچوں 76 مہاجر نے کنے 76 مہاجر نے 237 انصاری نے اے میاں قافلہ میرے مصطفیٰ لے گئے 8 رمضان ہوئے تھو ٹر پیندے نے مدینے چو چل پیندے نے اور میاں 80 میل دا فاصلہ یعنی کہ 155 کلومیٹر فاصلہ 155 کلومیٹر دا فاصلہ گل ذرا نوٹ کرن والی ہے آقا میرے چل پیندے نے اے ویکھ لے ذرا گل سن لے ایتھوں منزل پہ منزل سفر طے کردے مکے دے روڈ تے پہ جاندے نے اگے مقام روحا آوندا ہے مقام روحا تو سجے پاسے ہو جاندے نے ایک درہ آوندا ہے درہ لنگ کے اگے میرے مصطفیٰ میاں سفر طے کردے 2 پہاڑ آ جاندے نے ایک پہاڑ مٹی دا ایک پہاڑ ریت دا ہے ایک بہت بڑا میدان ہے تے میرے مصطفیٰ دے جڑے دشمن نے انہاں نے اے جڑا مٹی والا پہاڑ ہے او دی نچلی جگہ میدان مٹی خشک ہے اوتھے انہاں قبضہ کر لیا نال جڑا بدر دا کنواں ہے بدر دے کنویں تے بھی انہاں نے قبضہ کر لیا تے میرے مصطفیٰ چونکہ لیٹ پہنچے نے آقا میرے 16 رمضان نو پہنچے نے میرے مصطفیٰ 16 رمضان نو جدوں پہنچ جاندے نے آقا دے یاراں نے میاں ویکھ لے روزے رکھے ہوئے نے آقا میرے شام نو پہنچدے نے افطاری کردے نے حالات دا جائزہ لیندے نے شاماں پیندیاں نے پیغمبر بھی تھکے نے آقا دے صحابی بھی تھکے نے رات دا ٹائم عشاء دیاں نمازاں پڑھ لیاں نے تے آقا دے یار سارے ہی سو گئے سارے ہی سو جاندے نے تھکاوٹ بڑی ہے سفر دی تھکاوٹ روزے دی تھکاوٹ سو جاندے نے تے میاں سارے سو گئے پر لیڈر جاگدا ہی رہندا آقا میرے جاگ دے رہندے نے تے میرے آقا رات دا ٹائم تے میرے آقا نے وضو کر لیا 2 رکعتاں پڑھ لیاں نے تے میرے مصطفیٰ ساری رات لنگ جاندی ہے آقا سجدے وچ ہی گزار دیندے میرے آقا دعا کردے نے کی آندے نے اللہ اللہم انہم وفاتن فاہلہم اللہم انہم ارادن فاکسرہم اللہ
انہم جیاؤن فاشبہم، اے عرشہ والیا اے مٹھی بار مسلمان، میں 15 سالہ دی کمائی لے کے آ گیا ہوں، اے میرے ربا اے بھوکے ننگے انہوں میں لے کے آ گیا ہوں۔ اللہ کسے کول تیرے تے تلوار کوئی نہیں، جے تلوار تے نیزہ کوئی نہیں، جے نیزہ تے ٹال کوئی نہیں، اللہ ٹالے تے زیرہ کوئی نہیں، اللہ بھوکے ننگے نے، اللہ غریب غربا میرے 15 سالہ دی محنت 313 مسلمانوں لے کے آ گیا ہوا، اے میرے ربا اے پیروں بھی ننگے نے، اللہ انہاں دے پیر کجنے نے تے تو ہی کجنے نے، انہم ارادن، اللہ اے جسمہ تو ننگے نے، اللہ انہاں دے جسم کجنے نے تے تو ہی کجنے نے، انہم جیاؤن، اے عرشہ والے ربا اے بھوکے نے، انہاں دے ٹھڈ ویلے نے، بھوکاں کئی دن دیاں انہوں نے، اللہ انہاں دے ٹھڈانوں پرنے تے تو ہی پرنے، اللہم التعلق واضح الاسابت فلن توبت فی الارض ابدا، اے میرے ربا اے 15 سالہ دی میری کمائیا اگر اے ختم ہو گئے، اللہ قیامت تک تیرا کسی نے نام بھی نہیں لینا، اللہ جے چاہنے کہ تیری توحید دا علم بلند ہو جائے، جے چاہنے میری رسالت دا پرچم لہرا جائے، اے میرے ربا پھر اپنی مدد دے دے، اللہ تیری مدد چاہی دیئے، اے میرے ربا میں اینا واسطے تیرے کولو مدد پہ منگنا وا، میرے آقا روئی جاندے نے تے دعاواں کری جاندے نے، تے آقا آندے کی نے پھلا پھولا رہے یا رب، پھلا پھولا رہے یا رب، چمن میری امیدوں کا، پھلا پھولا رہے یا رب، چمن میری امیدوں کا، جگر کا خون دے گے یہ بوٹے میں نے پالے ہیں، اے میرے ربا میں محنتاں کیتیاں نے نہ دے، اللہ میں کوشاں کیتیاں نے نہ دے، مٹھی بار مسلمان نے اتو آوازاں دیاں نے سونیا نبیا پریشان نہ ہویا جے، اے میرے محبوبہ گھبران دی لوڑ کوئی نہیں، جے تسا مدد منگیے تے میں تواڈی مدد تانوں دے لگا وا، تواڈی مدد میں تواڈا رب کرن لگا وا، اللہ جی کی مدد فرمایا سونیا نبیا پہلی مدد وے اذ یغشیکم النعاس امانۃ منہ وینزل علیکم من السماء ماء لیطہرکم بہ ویذہب عنکم رجز الشیطان ولیربط علی قلوبکم ویثبت بالأقدام، اے میرے
سونیا نبیا پہلی مدد دے وے توانو جڑی جگہ ملی ہے بین واسطے لڑن واسطے سونیا ریتلی جگہ ہے تے تسی صبح ریت تے لڑو گے تے لڑیا نہیں جانا اے میرے محبوبہ پہلی گل ہے کہ میں انہیں رات نو بارش پا دینا اللہ بارش ہوئے گی پھر کی ہوئے گا فرمایا سونیا بارش میں تیز پاواں گا تو آڈی ریتلی جگہ جم جائے گی اونا دی خوشک جگہ گلی ہو جائے گی تو آڈے پیر مضبوط ہو جان گے اونا دے پیر پھسل جان گے سونیا نبیہ تے باقی رہ گئی گل تواڈے صحابیاں دی اے ستے نے انہاں میں آپ سوا دیتا ہے اللہ کیوں سوایا فرمایا او دی وجہ وے ہون تھکے نے اے میاں تھکاوٹ سفر دیوی ہے اور بھی تھکاوٹاں نے سونیا نبیہ اے سو کے فریش ہو جان گے صبح انہاں نے کافرانو قتل جو کرنا سونیا گھبرایا جینا تسی مدد منگی ہے کسے دی مدد کوئی کسے فوجی دے ذریعے کر دے کسے دی مدد کوئی کسے سپاہی دے ذریعے کر دے سونیا میں تیری بدر وچ مدد کراں گا تے اپنے نورانی فرشتیاں نال کراں گا مدد آ رہی ہے قرآن سن لو ذرا گل قرآن دی ہے اللہ فرماندے میں اس تستغیثون ربکم قرآن سن کے کی عقیدہ بول لو اس تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین اللہ فرما دے سونیا میں تہاڈی مدد واسطے فرشتے نازل کر رہا ہاں رب جی کنے کو فرشتے نے فرمایا 100 نہیں 200 نہیں 500 نہیں 700 نہیں سونیا تہاڈی مدد واسطے میں 1000 فرشتہ بھیج دیواں گا کنے فرشتے 1000 فرشتہ 1000 نو ذہن چ رکھنا ہے آؤ میں ذرا قرآن اور سناوا اپنے دل دیاں بنجر زمیناں سیراب کر لو تے تھوڑ زمیناں شاداب کر لو اور فرشتے بھی آ رہے ہیں اے فرشتے کنے کو آ رہے ہیں اللہ فرماندے میں قرآن سندا جا ذرا اللہ فرماندے میں صدقے جاواں اذ تقول للمؤمنین اذ تقول للمؤمنین علن یکفیکم ان یمدکم ربکم بثلاثۃ آلاف من الملائکۃ منزلین سونیا ہوتے 1000 فرشتہ بھیجے ہے سونیا 1000 بھی آئے گا تو آڈی مدد واسطے میں 3000 اور فرشتہ بھیج دیواں گا 3 تے 1 4000 فرشتے ہو گئے اے 4000 نو ذہن چ رکھنا قرآن اور سن لے فرشتے اور آن لگے نے اللہ فرماندے میں بلا ان تصبروا وتتقوا وَيَأْتُوكُم مِّن فَوْرِهِمْ هَٰذَا يُمْدِدْكُمْ رَبُّكُمْ بِخَمْسَةِ آلَافٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُسَوِّمِينَ
اللہ فرماتے نے سونیا پہلے 4000 دا وعدہ کیتا ہے، سونیا 5000 اور پیا بھیجنا وا، 4 تے 5 9000 فرشتے آ گئے نے، ہن 9000 فرشتے آئے نے، 9000 تو بعد ہن رب کی آندے نے، ایسے پارا 9واں نکل آیا، اللہ میں تیرے قرآن تو قربان جاوا، 9000 فرشتے بھی آ گئے نے، اور رب کی فرماندے نے از یوہی ربک الی الملائکۃ انی معکم فثبتوا الذین آمنوا سألقی فی قلوب الذین کفروا الرعب فاضربوا الأعناق فاضربوا فوق الأعناق واضربوا منهم كل بنان۔ اللہ فرماتے ہیں سونیا پہلے 1000 دا وعدہ کیتا ہے، 3000 اور بھیجنا، 5000 اور بھیجنا، ٹوٹل 9000 فرشتے بھی آن گے۔ سونیا نبیا انی معکم، میرا رب میرے فرشتیاں نو کہہ رہا ہے، اور 9000 دی جماعت گل سنو، تسی سویرے میدان بدر وچ جانا ہے، اوتھے جانا ہے تے گل ذرا سن لیا جے رب دی کی گل ہے، فرمایا جانا ہے گھبرانا تسی بھی نہیں، انی معکم، تسی میرے نبی کول جاؤ تے میں رب بھی تواڈے نال ہی ہاں۔ ایتھے کسے نو کوئی وزیر کہہ دے، مشیر کہہ دے یار گھبرائی نہ میں تیرے نال ہاں، او دی ہڈی جڑی زمین تے لگدی نہیں، او اڈدا پھردا ہے، لے ایم این اے میرے نال ہے، ایم پی اے میرے نال ہے، ایس ایچ او، مینوں کسے دی کی پرواہ، تے میں کہنا جدے نال رب ہووے اس تو ود کی عظمت والا کوئی ہو سکتا ہے؟ اللہ فرماندے نے فرشتے ہو تسی جاؤ تے گل سن لو، اوتھے جا کے تساں کرنا کی ہے، ہائے ہائے تسی کی کرنا ہے، اوتھے جا کے فثبتوا الذین آمنوا، اے جڑے نبی دے صحابہ نے انہاں نے دلاں وچ جا کے تساں گل پا دینی ہے، اوے مومنو ذرا ڈٹ کے لڑنا ہے، صحابیو ذرا جم کے لڑنا ہے، صحابیو پجیا دینا، صحابیو جوش نہ لڑنا ہے، ہوش نہ لڑنا ہے، ذوق نہ لڑنا ہے، شوق نہ لڑنا ہے، انہاں دا تسی حوصلہ ودانا ہے۔ اللہ جی تسی کی کرو گے؟ فرمایا میں کراں گا، سألقی فی قلوب الذین کفروا الرعب، میں کافراں دے دلاں وچ انہاں صحابیاں دا روب پا دیواں گا، میں کافراں نو کہاں گا اے کافرو بھج جاؤ، کافرو نس جاؤ، کافرو مسلمانوں نے تانوں نہیں چھڈنا۔ اللہ جی پھر بھی کوئی کافر اگر سامنے آ جائے تے پھر کی کرنا ہے؟ فرمایا فاضربوا فوق الأعناق، اور جڑا پھر بھی اگو آکڑے تون تے ماری آیا جے، گردنا کٹی جایا جے، انہاں نو جہنم رسید کیتی جایا جے۔ انہاں دیاں تونا تے گردنا تے تلواراں نو چلانا ہے، تے دوسری گل ہے گردنا بھی کٹنیاں نے، واضربوا منہم کل بنان، انہاں دے ہتھاں دے جوڑاں تے مارنا ہے، انہاں دے پوراں تے پوریاں تے تسی تلواراں مارنیاں نے، انہاں نو کٹنا بھی جے تے انہاں نو قتل کرنا بھی جے۔ صبح ہوئی نا تے 17 رمضان آیا، کہو سبحان اللہ، اج دا دن آیا تے جمعے دا دن آیا،
17 رمضان دا دن ہوندا چڑھ جاندا ہے، صحابہ روزہ رکھ لیندے نے، نمازاں پڑھ لیندے نے، تے میرے آقا تیاری شروع کر دیندے نے، صفاں بندیاں نے پیاں، ادھروں آمنہ دے لال اپنے پروانیاں دیاں صفاں پہ بناندے نے، دوجے پاسے ابو جہل جڑا ہے ایک کافراں دیاں صفاں پہ بناندا ہے، صفاں بن جاندیاں نے، تے میاں گل سن لے، صفاں بن جاندیاں نے، انہاں دے 3 جوان نکل دے نے، ایک دا نام عتبہ ہے، ایک دا نام شیبہ ہے، ایک دا نام ولید ہے، اے تینے قریشی باہر نکل دے نے، اسلحہ پھڑ کے باہر نکل دے نے، آکے آندے نے، حال من مبارزن اے محمد صلی اللہ علیہ وسلم جی کڈو اپنے جوان، اے تسی مٹھی بار جی اسی دے تانوں کچیاں نوں کھا جاواں گے، کڈ اپنے جوان۔ میرے آقا نے 3 انصاری کڈے، تے چونکہ ادو یہ رواج سی خود جڑا ہے نا، خود سر تے اگے منہ بھی کجیا ہوندا سی، تے اے جڑا جسم ایتھے زیرہ ہوندی سی، پائی ہوندی سی، پہچان نہ سکے، آندے تسی کون جے؟ اے آندے نے اسی انصاریاں، آندے نے ساڈا توڑا جوڑ نہیں، ساڈا جوڑ مکے دے جوانا نالے، اے محمد جی صلی اللہ علیہ وسلم اپنے کوئی قریشی جوان گڈ جڑے ساڈے ہم پلہ نے، جڑے ساڈے برابر دے نے، ساڈے شریک نے اور ساڈے رشتہ دار نے، ساڈا جوڑ تے اونا دے نالے۔ میرے آقا فرماندے نے علی تو اٹھ کھڑا ہو جا، آواز تھوڑی بڑی تھوڑی ہے تے گل بڑی حل ہے۔ آقا فرمان میدان بدر دے تے آڈر مصطفیٰ دے، لڑن والے نبی دے صحابہ نے، صحابی وی اللہ، بدر دا میدان میرے مصطفیٰ دی وجہ تو وی اللہ، تے آمنہ دے لال آپ اللہ۔ میرے آقا فرمان دے علی کھڑا ہو میدان چ باہر آ جاؤ، ادھر آواز آندی حمزہ کتھے؟ جی اللہ دے رسولی تو ہی باہر کھڑا ہو، باہر آ جا، اوے ابو عبیدہ بن جراح تو ہی باہر آ جا۔ میرے آقا نے 3 جوان باہر کڈے نے، ادھر انہاں دے بھی 3 جوان نے، ایتھے میں تیرا پیار بھی چیک کرنا ہے، تیری محبت بھی چیک کرنی ہے۔ جس ویلے آمنا سامنا ہویا نا، حضرت علی نے پہلے ہی وار تے ولید نو قتل کر دیتا، حضرت حمزہ نے پہلے ہی واسطے عتبہ نو قتل کر دیتا ہے، ابو عبیدہ تے شیبہ دونوں ایک دوجے نال لڑدے نے پے، اجے گل کلیئر نہیں ہوئی، میرے علی بڑے انہاں دے شیبہ نو علی نے بھی قتل کر دیتا۔ بڑی بےزتی والی گل سی نا، اے 3 جوان چوٹی دے سن مکے دے، تے جس ویلے 3 ہی مر گئے تے اے لڑائی عام شروع ہو گئی، گمسان دی لڑائی، ایک دوجے وچ سارے داخل ہو جاندے نے، اور میاں انہاں دے بڑے بڑے قتل ہو رہے نے، ابو البختری بھی قتل ہو جاندا ہے، انہاں دا نظر بن حارث بھی قتل ہو جاندا ہے، انہاں دا میاں عقبہ بن ابی محیط بھی قتل ہو جاندا ہے، ابو جال بھی قتل ہو جاندا ہے۔ ابو جال تے پھر چودھری سی نا بڑا بڑا، اندے اشاریاں تے پورا مکہ چلدا سی، تے واہ ربا میں تیری قدرت تو بھی قربان جاواں، رب نے ابو جال نو بھی مروایا تے نکے نکے بالاں کو مروایا، رب نے آکھیا تو آنا میں وڈا، تیری حیثیت ہے کہ تیرے نکے نکے بال ہی مارن گے، ماریا سی کہ نہیں؟ آویخ لے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ
صف وچ کھلوتے نے انہاں دے ایک پاسے معوذ آ جاندا ہے دوسرے پاسے معاذ آ جاندا ہے تے دوویں نکے نکیاں عمراں نے دوواں دیاں تے عبد الرحمان آندے نے میں سوچ رہا بھی ادھر ہی میرا پاسا کمزور ہے ادھر بھی پاسا کمزور ہے نکے نکے بال میرے نال کھڑے ہو گئے نے تے ذرا جوان ہوندے تے میں ڈٹ کے لڑدا اجے سوچ رہا اونی دیر نوں ایک جڑا دوجے تو چھپا کے آندا چاچا جی اے دسو ابو جال کیڑا تے اجے میں گل دا جواب نہیں دیتا تے دوسرا آندا چاچا جی اے دسو کافراں دا سردار ابو جال کیڑا تے میں کہ تسی کی آکھنا انہوں بھئی او کتھے جویں آندے نا کل دی کوڑ کیرلی چھتیران جبے تسی باز توڑا ادھر جوڑ نہیں اے معاذ بول دے چاچا جی اسی پوچھیا تائیں ہونے ایتھے اسی گلاں سن رہے ساں کہن والا کافر کہہ رہا سی کوئی بندہ بھی اے ابو جال تک مسلمان پہنچ نہ سکے تے اساں قسماں چک لیاں نے اساں پہنچنا بھی ہے تے ابو جال تک پہنچنا مریں گے یا ماریں گے اس ناری کو بچے کی آندے نے قسم کھائی ہے مریں گے یا ماریں گے اس ناری کو سنا ہے کہ گالیاں دیتا ہے محبوب باری کو اسی سنے گالیاں کڑ دے یہ دی زبان اسی بند کرنی ہے چونکہ گمسان دی جنگ جاری ہے تے امیاں مینوں نہیں دیر نو یاد نظر آ جاندا ہے او ابو جال گھوڑے تے کھلوتا ہے بڑے آپو تاپ وچ لوکاں دیاں کافراں دیاں میاں لائناں سیدھیاں بیا کردا ہے انہاں دیاں رہنمائیاں بیا کردا ہے میں نواں بچے ابو جال کھلوتا جے سامنے آندے نے انج کر کے میں اشارہ ہی کیتا ہے اور جڑا گھوڑے دے وے او ابو جال جے آندے نے میرا ہاتھ واپس نہیں آیا بچے او دی جا کے لت بھی وڈ دیندے نے حضرت معاذ گد کے کیا کرو پیار نہ رضی اللہ تعالی معاذ اگے بڑھے حالانکہ ان دے کول 40 بندے دی حفاظت واسطے موجود نے 40 بندے معاذ آندے نے میں بس ویکھیا ہی فلانا ہے جی فلانا ہے آندے نے جاندیاں نال گھوڑے تے بیٹھا ہے میں جاندیاں نال ابو جال دی میاں جڑی لاتے درمیان چوں کر کے ایک کوئی تلوار مارنا وا او دی لات ایویں جاندی اڈ دیے جویں کوئی میاں ریفل دی گولی جاندی ہے اڈ کے دور دی لات چلی جاندی ہے او میاں ویکھ لے ذرا ابو جال زمین تے ڈگ پیندا ہے او دے میں دوسرا حملہ کرن لگا وا اونی دیر نو اودا بیٹا اکرما اگے بڑھدا ہے اونے کہا نکا یا نکے جے بال نے میرے پیو نو تے لے گئے جلدی دے نال تلوار ماردا میرے بازو تے آندے نے بازو میرا کٹیا جاندا ہے تے سارا دن میں اس کٹے ہوئے بازو نال لڑدا رہنا وا تھوڑا جسم دا حصہ رہ جاندا ہے شاماں پیندیاں نے اے بازو اگے آن لگ جائے میں اپنے بازو نو پیر تھلے رکھیا کھچیا زور لایا تے بازو کٹ جاندا ہے زمین میں میاں اعلان کر کے آنا اور جیڑا بازو پیغمبر دی حرمت واسطے آقا دی عزت وچ آڑے آئے گا میں بازو نو بھی جدا کر دے وانگا اے ہی نبی دے صحابہ اے آندے نے اے جس ٹائم ابو جال ڈگیا نہ تھلے تے معوذ اگے بڑھیا معوذ نے تون تے ایک تلوار سٹی تے تون دی ادھی وڈی جاندی ہے حالو بے حال ہو جاندا ہے
زمین تے ابو جال ڈگیا پہ ہے، بس کوئی رم گے کوئی سا لے رہا ہے تے میاں ایک کافر اگے بڑھدے نے معوذ نو تے اوتھے جنگ وچ شہید کر دیتا ہے۔ معاذ جڑا ہے حضرت عثمان دے دور تک زندہ رہندا ہے۔ اے میاں ویکھ لے ذرا ابو جال دا کام تمام کیتا تے نکے نکے بچیاں نے کیتا۔ اے رب دیاں مرضیاں نے نا، جنہ بندہ وڈا اونے چھوٹیاں کو کام لیا تے ترجمہ ذرا کیوں نہ کر دیا؟ ہر شے تے قادر قدیر ہے تو، ہر شے تے قادر قدیر ہے تو، جو چاہے سو کر کے دکھا دے میں، بند کمرے وچ بی بی مریم دائیں بے موسم پھل پجا دے میں، کوئی ٹریا اگدا لین پورا تو کر پیغمبری عطا دے میں، ڈگے کھوہ وچوں یوسف نو کٹ کے کر مصر دا تخت عطا دے میں، مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا، مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا، تو او دی سونڈ تے کیڑی لڑا دے میں، اور بھلا کیڑی تے ہاتھی دی کی نسبت، تو قدرت دے منظر دکھا دے میں، ابرا آیا بیت اللہ نوٹا بن لئیے، تو ابابیلا نو حکم سنا دے میں، منہ وچوں کینکر او کیر دے میں، تو اونا دے بم بنا دے میں، میدان بدر وچ ابو جال تائیں تو بچیاں کولوں مروا دے میں، قتل کروا کے بدر دے وچ تو نشان عبرت بنا دے میں، ربا تیری تعریف تے مکنی نہیں، میں اپنی گل مکا دے میں۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے میاں 70 کا قتل ہو جاندے نے، حضرت داؤد مازنی رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے، اے میاں فرشتے پھر آئے میدان بدر دے وچ، ایک پہاڑ دے تماشائی بھی بیٹھے نے، جڑے لڑن واسطے نہیں آئے، جڑے تماشا ویکھن آئے نے مکے چوں، اے پہاڑ دے بیٹھے نے، آندے نے اسی بیٹھے ہاں، اینج کر کے بدلاں دا ٹکڑا آوندا ہے، او دے وچ گھوڑیاں دے میاں دوڑن دیاں آوازاں آوندیاں نے، گھوڑیاں دے بولن دیاں آوازاں آ رہیاں نے، وچ کوئی کہن والا کہہ رہا ہے اگے بڑھو جلدی کرو کافراں دے چھوٹے لا دیو، انہاں دے موچھے پا دیو، کافراں دے لتاں وڈ دیو، انہاں نو قتل کر دیو۔ آندے نے جس ویلے بدلاں دا ٹکڑا میدان بدر وال ہوندا ہے، انہاں دی آواز سن کے ایک بندہ تے موقع تے مر جاندا ہے، دوجے دا کلیجہ باہر آ جاندا ہے۔ حضرت داؤد مازنی رضی اللہ تعالی عنہ آندے نے میں ایک کافر دے پیچھے بھجنا وا پیا، اونوں قتل کرن واسطے نسنا پیا وا، میں کی وینا وا اجے فاصلہ ہے وے او دے تک میں پہنچیا ہی نہیں، تے میں کی وینا او کافر دی گردن اتر جاندی ہے، او دا نک بھی پھٹ جاندا ہے، چہرہ بھی پھٹ جاندا ہے۔ میں آمینہ دے لال پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پوچھنا سونے ہاں انج کر کے میرا واقعہ بھیجا، میں تے انہوں ماریا ہی نہیں، تے او دی قتل پہلے ہو گیا، گردن پہلے اتر گئی۔
آقا فرماندے نے میرے آسیابیا اے اللہ دا فرشتہ تیسرے آسمان دا آیا سی جن نے تیری مدد وچ کافر نو قتل کیتا سی اور ایک نہیں کئی کافر ایک جی قتل جنہاں نو فرشتیاں نے مارے ہے سبحان اللہ سبحان اللہ اے ویکھ لے 70 قیدی ہو گئے 70 قتل ہو گئے مسلمان بھی 14 شہید ہوئے تے کافر 70 جڑے نے قیدی ہو جاندے نے 70 شہید 70 قتل ہو جاندے نے اینا کا جڑے قتل ہوئے نے 70 اینا 17 نو میرے مصطفیٰ نے ایک گڑے تے ٹوئے وچ سٹ دیتا ہے تے گل ذرا سن والی ہے ایک کافر جی دا نام امیہ بن خلف اے جڑا بے ایمان آدمی ہے اے امیہ اوہی ہے جڑا مکے وچ بلال نو سزاواں دیندا سی جنگ ختم ہو چکی ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نو آندے نے میں مال غنیمت دا سامان اکٹھا پیا کرنا وا 2 زیرہ میں چکیاں ہوئیاں نے لے آکے اوتھے لے آ رہے ہیں جتھے جمع سامان ہو رہے ہیں میں لے کے آ رہے ہیں وا امیہ تے او دا بیٹا آ جاندہ ہے امیہ بڑا ڈریا ہے آندہ ہے اوے عبد الرحمن آج مینوں اپنی پناہ وچ لے آج اپنی پناہ وچ لے میں تینوں بہترین 2 اونٹنیاں دیواں گا نال تینوں پیسے بھی دیواں گا آندے نے میں زیرہ چھڑ دیتیاں تے میں امیہ تے دے پتر رو اپنی پناہ وچ لے تے ادھروں ٹر دیاں پھر دیاں اونا تے نظر میرے بلال دی پہ گئی بلال آئے یا دو واللہ اے اللہ دے دشمن امیہ آج میں تینوں نہیں چھڑنا آج میں تینوں ہائے ہائے آج میں تینوں نہیں چھڑنا امیہ آندہ اے بلال آج مینوں معافی دے دے آئندہ میں تینوں تنگ نہیں کرانگا بلال آندے نے معافیاں کدھر دیاں میں نہ تو قتل ہونے واسطے تیار ہو جا حضرت عبد الرحمن آدھے نو اے بلال ایک منٹ ذرا میری گل سن لے اینو کچھ نہ گویں اے میری پناہ ویچے بلال آدھے نے عبد الرحمن آج پیچھے ہٹ جا یا میں بچاں گا یا امیہ بچے گا ایک تلواروں دے پتر دے پیر تے ماری او دا پتر چکر کھا کے ڈگ پیندا ہے بلال نے پہلے انہوں قتل کر دیتا ہے انہوں قتل کر کے امیہ وال بلال بڑھ دینے تے حضرت عبد الرحمن نے اینج کر کے انہوں زمین تے لٹا لیا ہے اوپر عبد الرحمن لیٹ جاندے نے آندے نوے بلال ایک منٹ میری گلتے سن لے میری گلتے سن لے باتیں قتل کر لویں بلال آندے نے آج تیری گل نہیں سننی عبد الرحمن نہ پیچھے ہٹ جا یا امیہ بچے گا یا بلال بچے گا جس ویلے مارنا دیتا عبد الرحمن نے حضرت بلال نے چھلیوں دیوں کے نیزہ زوردار امیہ دی وکھی چماریا عبد الرحمن آندے نے امیہ نے ایڈی گندی چیخ ماری آج تک میں ایگو جی چیخ سنی کوئی نہیں نیزہ ماریا امیہ بھی قتل ہو جاندہ امیہ گل سن لے تے جس ویلے 70 قتل ہو گئے تے 70 قیدی ہو گئے 3 دن میرے آقا بدر دے میدان تے رہندے میں 3 دنوں تو بعد میاں ویکھ لے ذرا میرے آقا مدینے دیاں تیاریاں کر دے میں اینا قیدیاں نو نال لے تے میرے مصطفیٰ آ رہے نے مدینے وچ پہلے ہی 2 صحابیاں نو آقا نے انہوں نے پہلے ہی جا کے خوشخبریاں سنا دیتیاں نے رب نے شرک نو ذلیل کیتا ہے نبی نو عزت دیتی ہے تے مدینے چ نعرے پہ وجدے نے نعرے ہائے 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 ویکھے مسلمانوں دی خوشی
لوگ اگوں دی آئے استقبال واسطے تے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فاتح بدر دی حیثیت نال آقا مدینے چ داخل ہو جاندے میں مدینے والیاں نے استقبال کر لیا میرے مصطفیٰ اے رب دی قدرت ہے نا ادھروں خوشی ملی ہے دوجے پاسوں غمی بھی مل گئی ہے آقا دی ایک بیٹی ہے جدا نام ہے رقیہ رضی اللہ تعالی عنہا ایک بڑے دنوں دیاں بیمار نے آقا فرماندے نے عثمان گالے وے تو میری بیٹی دی تیمارداری کر اے اسامہ بن زید تو بھی آقا میری بیٹی دی تیمارداری کر کوئی شے لیان دی لوڑ پہ جائے او لیا کے دینی ہے اے دی تیمارداری کر دے رہا جے رب توانو بدر دے بدر وچ لڑن دا ثواب عطا کرتے ہوئے گا میرے آقا مدینے چ داخل ہوئے نے تے پتہ لگدا سونیا تواڈی بیٹی تواڈا انتظار کر کر کے تواڈا رات تک کے فوت ہو گئی ہے آقا جدوں مدینے چ داخل ہوندے نے تے اوتے مٹی پہ چکی ہے قبر بن چکی ہے آقا دعاواں کردے نے میرے آقا مدینے چ آ کر وچ آ جاندے نے اے میاں 70 جڑے قیدی نے انہاں دے بارے آقا مشورہ کردے نے ہن دسو انہاں نال کی سلوک کرنا ہے صدیق تو دس کی کرنا چاہیے میرے صدیقاں دے نے سونیا میرا تے خیال ہے انہاں کولوں پیسے لے کے تے چھڑ دیتا جائے پیسے بھی آ جان گے انہاں ایک کالو کلمہ بھی پڑھ لیں گے دونوں پاسوں اسلام نو فائدہ ہو جائے گا اے عمر تو دس عمراں دے سونیا میں تے آنا وا علی دا رشتہ دار علی سامنے کھڑا کرو میرا رشتہ دار میرے سامنے کھڑا کرو سونیا ہر ایک دا رشتہ دار او دے سامنے کھڑا کرو حکم تسی کرو تواڈے قدماں تے انہاں دیاں گردناں ہون گیاں آقا فرما دین عمر تیری طبیعت بڑی گرم ہے آقا نے صدیق دے مشورے تے نا فدیہ لینا شروع کر دیتا ہے اے لوگ فدیہ دیتی جا رہے ہیں آزادیاں پائی جان دینے تے ادھروں میرے آقا دا ایک دماد جیدہ نام ابو العاص رضی اللہ تعالی عنہ حضرت زینب دا خامد اے بھی قیدی ہو جاندہ ہے ادھروں زینب نو پتہ لگدا ہے کہ میرا خامد میرے ابا جی دے کول قیدی ہے حضرت زینب نے مکے وچوں کسے آدمی دے اد اپنا ہار بھیجے آئے اور پیسے تے ہے کوئی نہیں ہار بھیج دیتا ہے اے ابو جی اے ہار رکھ لو کہ میرے خامد نو رہا کر دیو اے ہار لے کے آن والا مدینے چ آ جاندا ہے میرے آقا انج کر کے بیٹھے نے صحابہ بھی بیٹھے نے آن والا اندر آ جاندا ہے سونیا اے ہار تہاڈی بیٹی زینب نے بھیجیا ہے آندی ہے سونیا اے ہار رکھ لو تے میرے خامد نو رہا کر دیو میرے آقا انج کر کے میرے وال ٹک لے انج کر کے آقا نے ہار پکڑیا آقا روئی جاندے نے زاروں کے تار روئی جاندے نے اکھاں ڈول پیندیاں نے اکھاں آبدیدہ ہو جاندیاں نے صحابہ دے نے سونیا گل کی ہے اس ہار وچ کیڑی خوبی ہے جنوں ویکھ کے روئی جاندے ہو آقا فرماندے نے اے میری بیٹی زینب نے ہار بھیجیا او آندی ہے ابا جی اے ہار رکھ لو تے میرے خامد نو رہا کر دیو تے مینوں پیغام آیا ہار رکھ لواں تے بے خامد نو زینب دے خامد نو اپنے دماد نو رہا کر دیواں صحابہ بھی روئی جاندے نے آندے نے سونیا اے تہاڈی بیٹی ہے بیٹیاں کولوں لئی تھا نہیں بیٹیاں نو دئی دے سونیا ابو العاص نو بھی بھیج دیو تے ہار بھی بھیج دیو تے جے تہاڈی بیٹی ہے نا تے ساڈے
ساڈی او بہن سونیا بہنا کو لئی دا نہیں بہنا نو دئی دا بہنا نو ستان والے ہو بہنا کو لئی دا نہیں بہنا نو دئی دا سونیا اے ساڈی بہن اسی بھی آنے ہار بھیج دیو ابو لاس نو بھی رہا کر دیو تے میرے آقا پھر بھی روئی جاندے نے آقا فرماندے نے اے ہار جڑا اے خدیجہ نے زینب دے نکاح دے موقع تے زینب نو گفٹ دیتا سی اس ہار نے مینوں خدیجہ دی یاد تڑپا دیتی ہے اس ہار نے مینوں پرانیاں یاداں تازہ کر دیتیاں نے آقا فرماندے ابو لاس نو بلا لو ابو لاس نو بلایا جاندا ہے آقا فرماندے نے ابو لاس تم کافر ہے گل سن لے اور تیرا نباہ میری بیٹی نال نہیں ہو سکدا انج کر ایک شرط تے بھیجاں گا اے ہار لے لے میری بیٹی نو دے دے شرط وے اونوں واپس مدینے چ پہنچا دے میرے آقا دا اے دماد ٹر پیندا ہے مکے وچ جا کے اے زینب نو روانہ کر دیندا ہے نال دو صحابی بھی آقا نے بھیج دتے نے اے لین واسطے چلے جاندے نے مکے دی آبادی ختم ہو جاندی ہے اے زینب مکیوں باہر نکل آندی ہے زینب دا اٹھ پیچھے پیچھے وے سوائے صحابیاں دا اٹھ اگے اگے وے ایک ظالم بے ایمان اے بکریاں پیا چار دے ہے کافر اے دا نام دے بار بن اسود اے کافر اینو ویندا ہے اے تے ہودی بیٹی دا رہی ہے جنہیں ساڈے عتبہ نو مروا دیتا ہے جنہیں ساڈے شیبہ نو مروا دیتا ہے جنہیں ساڈے ولید نو مروا دیتا ہے تے کیوں نہ ہوئے موقع بڑا غنیمت والا ہے یہ جو ہونا چاہیے کہ اینو تکلیف دیاں تاکہ ایدی تکلیف محمد نو ہوئے صلی اللہ علیہ وسلم اے ظالم اگے بڑھدا ہے اینج کر کے نیزا حضرت زینب دے پیٹ تے مار دے تے حضرت زینب دے پیٹ وچ بچی بچہ پیدا ہون والا ہے اے جس ویلے نیزا وجدا ہے حضرت زینب زمین تے ڈگ پیندیاں نے اوے حمل بھی ضائع ہو جاندا ہے حمل ساقط ہو جاندا ہے کہ میرے آقا دی بیٹی تڑپی جا رہی ہے اے باہر نس جاندا ہے صحابیاں نو پتہ لگدا ہے صحابی واپس آندے نے ایک کپڑا لیندے نے حضرت زینب خون دے وچ لت پاتے موت و حیات دی کشمکش دے وچ انج کر کے کپڑا لے لیندے نے زینب دے پیٹ تے بندے نے خونو خون بی بی زینب لے کے تے مدینے وچ آ جاندے نے مدینے آقا نے ویکھیا جدوں زینب دی حالت بری ہے تے میرے آقا فرماندے نے زینب ہویا کیے اے بیٹی ساری گل سنائی جاندی ہے آقا روئی جاندے نے تے آقا بڑا ہی زارو کے تار بہر ہوندے نے تے میرے آقا فرماندے مکے والے ہو میں تانوں کوئی تنگ تے نہیں سی کیتا او مکے والے ہو میں تانوں کوئی دکھ تے نہیں سی دیتا او بیٹیاں تے سانجیاں ہی ہوندیاں نے بیٹیاں تے ساریاں دیاں سانجیاں ہی ہوندیاں نے بیٹیاں دیاں عزتاں بھی سانجیاں ہی ہوندیاں نے تے تسی کیا دکھ دیتا ہے نا اے میں کدی بھی بھول نہیں جے سکدا میرے آقا فرماندے نے اوے میرے صحابیو دو جنے چلے جاؤ اے باہر تانوں جتھے بھی مل جائے بھاویں بیت اللہ دا غلاف پکڑ کے چمٹیا بھی مل جائے اوتھے بھی قتل کر دیا دے صحابہ جاندے نے مکے دے وچ اگوں پتہ لگدا ہے باہر نس گیا ہے اے باہر نو بھی پتہ لگدا ہے کہ آقا علیہ السلام نے میرے قتل دے آرڈر جاری کر دیتے میں اے باہر جڑا ہے نسدا چھپدا لکدا میرے مصطفیٰ کول مدینے وچ آ جاندا ہے جدوں اے پہنچدا ہے اے دے پہنچن تو پہلے بیٹی زینب وفات پا چکیاں نے انا للہ و انا الیہ راجعون
گردن ہو چکی ہے، آقا بیٹھے روئی جاندے نے، اے باہر لکدا لکدا آندا ہے، آقا دے اگے آ کے بیٹھ جاندا ہے۔ آقا فرماندے نے کون ہے؟ آندا جی میں تہاڈی بیٹی زینب دا قاتل ہبار بن اسود ہاں، سونیا پتہ لگیا ہے کہ تسی میرے قتل دے آرڈر جاری کر دیتے میں، سونیا میں تواڈے سامنے آ کے بیٹھ گیا وا، جی کردا جے قتل کروا دیو، جی کردا جے معاف فرما دیو۔ میرے آقا تھوڑی دیر روندے ہی رہندے نے، آقا فرماندے نے اوے بار بڑا وڈا گناہ کر کے آیا ہے، میری بیٹی دا بڑا وڈا قتل کیتا ہی، جا میں تینوں بھی اج معاف کر دیتا ہے۔ ویکھیا ہی نہ میرے مصطفیٰ نے اینا صحابیاں دے نال میدان بدر سجایا ہے، اور میاں میدان بدر اندر رب دی نصرت آئی ہے، اینا صحابیاں نو رب نے ہائے فتح نال ہمکنار فرمایا ہے۔ اللہ مینوں تو کتاب و سنت عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔